السلام علیکم سارے بڑا ٹھیک ٹھاک ہو ماشاءاللہ جی اج صحیح شوگر متی تل ماشاءاللہ جی دان راڑیاں دا آ گیا ماشاءاللہ جی دانت رانیاں دا ماشاءاللہ جی دانت ملک پرتاپ تھائیں گا جی سائیں سریکی مال سائیں کوٹ چھوٹ گئی دان دے اپنے دان فٹ لگی ہے بڑے دان دی سارے ہن دوڑ چھوٹ پرانے دان دی ہاں ہاں ٹھیک ہے ماشاءاللہ جی دانت آ گیا حق نواز تہدا دانت ناباز ماشاءاللہ نواز کیا بس ماشاءاللہ جی دان گانے دا ماشاءاللہ جی دان حق نواز تے دا پاس یار سا جی ٹھاک ہو السلام علیکم کیا ٹھیک ٹھاک ہو سائیں باجی تے آ گئے ہو اپنا کیڑا ہے اوے اپنے اوے اپنے چلو ٹھیک ہے سائیں ٹھیک ہے ماشاءاللہ جی جوڑ بڑا ہیوی اندرو ڈان رانیا دا تے بارو ڈان حق نواز دہ دا ڈان دنا باز اج دی بازی 2,00,000 روپے ماشاءاللہ جی ماشاءاللہ جی دوے ڈان ریڈی او باو سائیڈ تے میں چھوٹ گیا جی رانے دان آ گیا تے حق نواز دا دان کوئی نہیں چھٹا دان کچے پکے ہو گئے او چھوٹ گئی او کچا ہو گئی اور بیراں
پروگرام تو وڑ گیا جی تاں کچے پکے ہو گئے سی جان دے اٹھ دے جان رانیاں دا